تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ سرکار ہے جی کہ شوقین جدید معاشرے دے ماں بولی نوں اج بھل گئے ہن۔ انگریز ثقافت دے پٹھو انگریزی اتے ڈل گئے ہن۔ Hi, hello, how are you ورگے، hi, hello, how are you ورگے اج اکھر دیس اچ ہل گئے ہن۔ کوئی بولدا پیار دی بولی نہیں، تائیں جذبے پیار دے رل گئے ہن۔ ڈھگ ڈھیر بدیسی گانے ہن، ڈھگ ڈھیر بدیسی گانے ہن، کوئی لبھدا سر دا تھیوا نہیں۔ جیہڑی بولی ساڈا مان آہی، اس بولی دا ناں لیوا نہیں۔ اور کہ کیہڑے پاسے نوں اج منہ کریے، کہیں پاسے دسدی واہ کوئی نہیں۔ ماں بولی نوں پنجاب دے وچ اوہدے قابل لبھدی جاہ کوئی نہیں۔ انگریزی دے شوقیناں نوں پنجابی دی اج چاہ کوئی نہیں۔ تائیں ہن کوئی بلھا نہیں لبھدا، تائیں ہن کوئی وارث شاہ کوئی نہیں۔ مہربانی، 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 بہت شکریہ، بہت شکریہ، مہربانی، بہت شکریہ۔ کیہڑے پاسے نوں اج منہ کریے، کہیں پاسے دسدی واہ کوئی نہیں۔ ماں بولی نوں پنجاب دے وچ اوہدے قابل لبھدی جاہ کوئی نہیں۔ انگریزی دے شوقیناں نوں پنجابی دی اج چاہ کوئی نہیں۔ تائیں ہن کوئی بلھا نہیں دسدا، تائیں ہن کوئی وارث شاہ کوئی نہیں۔ ایہدی نیاں کچیاں ہو گئیاں، ایہدی نیاں کچیاں ہو گئیاں، پیا کوٹھا اس دا ہے ہسدا۔ او جیہدا وارث وارث شاہ ہی، اج اس دا وارث نہیں دسدا۔ مہربانی۔ اور جیہڑا لج پت کج توں واقف نہیں، جیہڑا لج پت کج توں واقف نہیں، سر بولی دا کج کی رکھسی۔ بہت توجہ درکار ہے کہ جیہڑا لج پت کج توں واقف نہیں، سر بولی دا کج کی رکھسی، جنوں قدر سنجاپ ہکائی وی نہیں، جنوں ککھ وی نہیں چج کی رکھسی۔ جیہڑا ماں نوں ممی آہدا ہے، او جیہڑا ماں نوں ممی آہدا ہے، ماں بولی دی لج کی رکھسی؟ او جیندے پیو نوں ڈیڈ سدیندا ہے، اینوں زندہ دس اج کی رکھسی؟ او جیندے پیو نوں ڈیڈ سدیندا ہے، اینوں زندہ دس اج کی رکھسی؟ ماں بولی دی پہچان کجا، ماں بولی دی پہچان کجا، ایہدا ناں تاں ہی بھلیا جاندا ہے۔ او کوئی مینوں پینڈو نہ آکھے، تاں ہی بولن توں شرماندا ہے۔ اور بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ ماں بولی دی پہچان کجا، ایہدا ناں تاں ہی بھلیا جاندا ہے۔ کوئی مینوں پینڈو نہ آکھے، تاں ہی بولن توں شرماندا ہے۔ آخری بات توں پہلے ہک ہور گل میں یاد آ گئی اسے بولی کہ لکھ پنجابی، پڑھ پنجابی، پچھ پنجابی، دس پنجابی۔ لکھ پنجابی، پڑھ پنجابی، پچھ پنجابی، دس پنجابی۔ مٹھی بولی کناں دے وچ گھول چھڑیندی رس پنجابی۔ جتھے تینوں پینڈو آکھن، اتھے جوڑ کے دس پنجابی۔ او سینہ تان کے دسیا کر توں، بولی ہے تاں بس پنجابی۔ ماں بولی دی پہچان کجا، ایہدا ناں تاں ہی بھلیا جاندا ہے۔ کوئی مینوں پینڈو نہ آکھے، تاں ہی بولن توں شرماندا ہے۔ اور آخری بند جی بہت قابل غور کہ پنجاب دی جمی ہوئی دی اج میرے دیس پنجاب وچ جا کوئی نہیں۔ مہربانی۔ پنجاب دی جمی ہوئی دی اج او میرے دیس پنجاب وچ جا کوئی نہیں۔ تعبیر دی منزل کے لبھنی جد اس دی خواب وچ جا کوئی نہیں۔ پنجاب دی جمی ہوئی دی اج میرے دیس پنجاب وچ جا کوئی نہیں۔ تعبیر دی منزل کے لبھنی جد اس دی خواب وچ جا کوئی نہیں۔ ہر ملک پڑھیندا ہے ماں بولی، ہر ملک پڑھیندا ہے ماں بولی، ساڈی قطعاً کتاب وچ جا کوئی نہیں۔ اے بولی انج بے بھرمی ہے، ایہدی یار نصاب وچ جا کوئی نہیں۔ اے بولی انج بے بھرمی ہے، ایہدی یار نصاب وچ جا کوئی نہیں۔ پنجاب دا واسی غیرت کر، پنجاب دا واسی غیرت کر، بن انج نہ بھان پنجابی دا۔ تیرا بھرم شہزاد ہے تاں بننا، رکھ بھرم تے مان پنجابی دا۔